رحمت دی برساتے رحمت دی برساتے جھوم دی گل کائناتے رحمت دی برساتے جھوم دی گل کائناتے رحمت دی برساتے جھوم دی گل کائناتے آپ کہہ دو دائی فتوہ سبحان اللہ جھوم دی گل کائناتے رحمت دی برساتے جھوم دی گل کائناتے عرشی فرشی خوش ہیں سارے عرشی فرشی خوش ہیں سارے اے سرکار بساتے رحمت دی برساتے جھوم دی گل کائناتے رحمت دی برساتے جھوم دی گل کائناتے بزم جہانے رب سجوائی بزم جہانے رب سجوائی پھر سونے دی ساتھ آئی پھر سونے دی ساتھ آئی ہر مستی مستی نگر نگر خوشبو نال مہکائی ہر مستی مستی نگر نگر خوشبو نال مہکائی ہر مستی مستی نگر نگر خوشبو نال مہکائی صلی اللہ صلی اللہ علیہ وسلم ہر مستی مستی نگر نگر خوشبو نال مہکائی ہر مستی مستی نگر نگر خوشبو نال مہکائی اس آخری امت لئی مالک اس آخری امت لئی مالک اس آخری امت لئی مالک بھیجی آخری اج سوغاتے آخری سوغات امام الانبیاء کے بعد کوئی نبی نہیں آنے والا جو آئے گا تو امتی بن کے آئے گا شو سے کہتے ہیں سبحان اللہ وَإِسْ آخری امت لئی مالک اس آخری امت لئی مالک بھیجی آخری اج سوغاتے رحمت دی برساتے جھوم دی گل کائناتے رحمت دی برساتے جھوم دی گل کائناتے آگے ایک شعر آ رہا ہے شعر سننے کے بعد انشاءاللہ ہر عاشق رسول محبت سے ہاتھ اٹھا کے کہے گا سبحان اللہ شعر کیا ہے عرض کروں عاشقوں وہ نبیاں دے سرے تاج آئے نبیاں دے سرے تاج آئے رحم و کرم دے بادل چھائے رحم و کرم دے بادل چھائے اج آسیاں دی ہے گل بن گئی اج آسیاں دی ہے گل بن گئی اج آسیاں دی ہے گل بن گئی ساری بخشش دے سامان آئے اج آسیاں دی ہے گل بن گئی ساری بخشش دے سامان آئے اج آسیاں دی ہے گل بن گئی ساری بخشش دے سامان آئے لک حمد کرا اس مالک دی لک حمد کرا اس مالک دی سڑ دکھیاں دی جے پاتے بولو میں کیوں نہ کہوں لکھ شکر تیرا لکھ شکر تیرا کر صاحب اڈھلے ہو روزہ رکھ کے بیٹھے شو سے کہو تیرا سبحان اللہ جنہیں روزہ رکھی پہنے وہ حجہ میں ماشاء اللہ اچھا جنہیں روزہ نہیں رکھے بیٹھے وہ آخر سبحان